بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے اک نویں غزل دے نال، اک نویں ویڈیو دے نال۔ سجنو، تسی ویڈیوز نوں ویکھدے او، لائک کریا کرو، شیئر کریا کرو تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو۔ امید کرنا کہ تہاڈے معیار دی، تہاڈے مزاج دے مطابق شاعری جیہڑی اوہ پیش کر سکاں۔ تے جیویں دی وی ہے، خیر، تہاڈے سامنے کہ ہٹ نہ جاویں، ہٹ نہ جاویں میرے کولوں ہٹدا ہٹدا، ہٹ نہ جاویں میرے کولوں ہٹدا ہٹدا، روڑھ بہواں نہ میں اکھٹی کھٹدا کھٹدا۔ ہٹ نہ جاویں میرے کولوں ہٹدا ہٹدا، روڑھ بہواں نہ میں اکھٹی کھٹدا کھٹدا۔ تے گناہگار توں من ربو کا پچھدے او، گناہگار توں من ربو کا پچھدے او، جنتی ہویاں اکو ناں نوں رٹدا رٹدا۔ گناہگار توں من ربو کا پچھدے او، جنتی ہویاں اکو ناں ای رٹدا رٹدا۔ تے بھکھا رکھ لے پر آوارہ ہون نہ دئیں، بھکھا رکھ لے پر آوارہ ہون نہ دئیں، مر جاواں میں تیریاں تلیاں چٹدا چٹدا۔ بھکھا رکھ لے پر آوارہ ہون نہ دئیں، مر جاواں میں تیریاں تلیاں چٹدا چٹدا۔ تے تیرے چھج دی گٹھے، تیرے چھج دی گٹھے اڑیا روڑ آں میں، تیرے چھج دی گٹھے اڑیا روڑ آں میں، کڈھ چھڈیں نہ چھٹکن نال ای چھٹدا چھٹدا۔ تیرے چھج دی گٹھے اڑیا روڑ آں میں، کڈھ چھڈیں نہ چھٹکن نال ای چھٹدا چھٹدا۔ آ جا ہن تے ساہ سینے وچ کاہلے پے گئے، آ جا ہن تے ساہ سینے وچ کاہلے پے گئے، پھٹ جگر دا پھٹ نہ جاوے پھٹدا پھٹدا۔ آ جا ہن تے ساہ سینے وچ کاہلے پے گئے، پھٹ جگر دا پھٹ نہ جاوے پھٹدا پھٹدا۔ تے واہ واہ چج اے تینوں گلاں رکھن دا، واہ واہ چج اے تینوں گلاں رکھن دا، تاں نہیں جھکدا گل تیرے تے سٹدا سٹدا۔ واہ واہ چج اے تینوں گلاں رکھن دا، تاں نہیں جھکدا گل تیرے تے سٹدا سٹدا۔ ہس کے خیر پوان گدا اے ہلیا اے، ہس کے خیر پوان گدا اے ہلیا اے، خیر نہ روڑھیں میں ول گھوری وٹدا وٹدا، خیر نہ روڑھیں میں ول گھوری وٹدا وٹدا۔ ہٹ نہ جاویں میرے کولوں ہٹدا ہٹدا، روڑھ بہواں نہ میں اکھٹی کھٹدا کھٹدا۔